میدان احد دے اندر حضور دے ایک صحابی شہید ہو گئے، انہاں دا نام سی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ۔ شام ویلے جدو صحابہ کے بار میدان احد جو مدینے وال آئے تے مدینے دے بار ایک چھوٹی جی بچی کھڑی ہے، جیڑا صحابی آوے بچی پوچھے میرے ابو کتھے نے؟ صحابہ نو پتہ سی دے ابو شہید ہو گئے، کوئی بچی دا دل نہ توڑے۔ اچانک ویکھیا تے حضرت عمر فاروق دی سواری آئی، بچی کہندی عمر فاروق جی میرے ابو کتھے نے؟ آپ نو پتہ سی ابو شہید ہو گئے، سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے، انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے؟ بچی انتظار کردی رہی، حضرت عثمان غنی دی سواری آئی تے بچی پوچھ دی عثمان غنی میرے ابو کتھے نے؟ آپ نو پتہ سی ابو شہید ہو گئے، بچی دا دل نہ توڑیا، فرمایا بیٹی میرے پیچھے حضرت مولا علی پہ آندے نے، انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے؟ حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا آئے، بچی کہنے لگی مولا علی میرے بابا کتھے نے؟ آپ نے پتا سی بابا شہید ہو گئے، بچی دا دل نہ توڑیا، فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ آندے نے، انہاں کو پوچھ لوی بابا کتھے نے؟ نوجوانوں جڑے ویلے صدیق اکبر دی سواری آئی، بچی کہنے لگی ابو بکر جی میرے بابا کتھے نے؟ آپ نو نہیں سی پتا ہے بابا شہید ہو گئے نے، سر دے ہاتھ رکھ کے فرمان لگی بیٹی روئی نہ، تیرے بابا میرے پیچھے پہ آندے نے۔ ادھر صدیق دے لباں چوں نکل گیا، ادھر اسرائیل روح لے کے جا رہے، اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ، عرض کی دی اللہ تیرا قانون بدل جائے گا، فرمایا ساڈا قانون بدل جائے، یار دا یار جھوٹا نہیں پینا،